تو اج اپنے نال انہاں نوں جنت دے وچ لے جا۔ کعبہ نوں اللہ تعالیٰ نے اے چھالٹی تے اے مقام عطا فرمایا۔ آقا علیہ الصلوۃ والسلام اٹھے روڑ لگ بیٹھے، آقا دی اکھاں دے وچوں آنسو جاری ہو جانے نے، جدوں اکھاں دے وچوں آنسو جاری ہونے نے او دے بعد آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر او کعبہ اللہ سوال کرے گا کہ اے پیارے آقا میں تمہیں خوشخبری سنائیے کہ تسی روڑ لگ پائے، کہ آقا فرمائے گا تیری شاید خوشخبری سنائیے، ہوئے میرا امتی جنہیں میرا کلمہ پڑھیا، زمین دے تے رہ کے انہیں میرا کلمہ پڑھیا، او دے کول تے پیسے سی، پیسہ لے کے انہیں پیسہ بھر کے کہ انہیں آ کے تیرا دیدار کر لیا، تیرے گلاف دیدار کو اپنا جسم آ کے انہیں مس کر دیتا کہ او تا جائے گا جنت دے وچ، جنہیں دنیا دے وچ رہ کے جنہیں نے 5 یا 10 یا 2